لقد كان لكم في رسول الله اسوة حسنہ۔ لغت عربی کے اندر جڑا بچہ بالکل چھوٹا ہوئے انہوں ولدن کہنے تھے۔ جدو بچہ تھوڑا بڑا ہو جائے، چلن پھر لگ جائے، پھر اس بچے نو طفلن کہنے تھے۔ تو جدو بچہ کم کاج دے قابل ہو جائے، ماں آکھے بیٹا مینوں دکان تو فلاں چیز لیا دے، والد صاحب کہن بیٹا مینوں پانی پلا دے، اس عمر اندر جدو پہنچ جائے تو پھر انہوں غلام ان کہنے۔ تو جدو شہر جوانی کی دہلیز سے قدم رکھ لے، پھر انہوں شابن کہتے ہیں، اور جدو مکمل جوان ہو جائے، جوانی دیا تمام تر منازل طے کر لے، تو پھر انہوں فتان کہتے ہیں، یعنی مکمل جوانی والا۔ جوانی انسان دی زندگی دا سب تو گولڈن حصہ ہے اور سب تو لطف اندوزی والا حصہ ہے۔ یہ حصہ جتنا گولڈن ہے اتنا خطرناک بھی ہے۔ بڑے بڑے نوجوان جوانی دے وقت بے روی دا شکار ہوئے اور کافر ہو کے مر گئے، اور چند ایسے نوجوان بھی نے کہ جڑے جوانی دے اندر اللہ رب العزت دا قرب انہاں نصیب ہویا اور وہ اللہ دے ولی بن کے دنیا تو گئے۔ کسی فارسی دے شاعر نے آکھیا ہے کہ در جوانی توبہ کردن شیوائے پیغمبری، جوانی دے وقت اپنے آپ نو برائی تو بچا لینا اے انبیاء دا شیوا ہے۔ دور حاضر دے اندر اہل کفر سب تو زیادہ زور اس بات ہوتے لگا رہے نے کہ مسلمان نوجوانہ نو برباد کیویں کرنا ہے۔ کم و بیش 18,000 چینل پوری دنیا دے اندر سیٹلائٹ دے ذریعے چلائے اور دکھائے جا رہے ہیں، جنہ دا مین پوائنٹ ایک ہی ہے کہ نوجوانہ دے اخلاقیات نو تباہ کر دیتا جائے۔ اور اگر سوشل میڈیا والا جائیے تو بے شمار ایپس، ٹک ٹاک ہے، فیس بک ہے، واٹس اپ ہے، ایمو ہے، میسنجر ہے، گوگل ہے، یوٹیوب ہے، سنیک ویڈیو ہے، وغیرہ وغیرہ۔ یہ تمام تر جتنے بھی ایپس نے انہاں دا مین مقصد صرف نوجوانہ دے اخلاق دی بربادی۔ میں نے ایک نوجوان ملیا 14-15 کلاساں 13-14 کلاساں پڑھیا ہویا، تو میں پوچھا ہن کی کرنا ہے؟ کہتا جی میں 2 سال واسطے جا رہا آسٹریلیا دے اندر۔ میں کہا کوئی نوکری کوئی جاب وغیرہ؟ میں کہا جی نہیں، میں گھومن پھرن جا رہا 2 سال۔ میں 2 سال پورے تو تے گھومدا ہی رہنا ہے تے پھردا ہی رہنا ہے، تو خرچہ کنے بھرنا ہے؟ انہیں آکھا جی اتھوں دا خرچہ اتھے میں جتنا ٹریول کراں گا وہ خرچہ، ایتھوں جان دا خرچہ، واپس آن دا خرچہ، یہ ٹوٹل آسٹریلین گورنمنٹ ادا کرے۔ پھر انہیں کسی ڈگری دا نام لیا جو میرے ذہن اندر نہیں کہ جڑا نوجوان وہ ڈگری کر لیندہ ہے، انہوں آسٹریلین گورنمنٹ 2 سال دا وزٹ ویزا دے دی کہ آؤ ساڑھے ملک اندر۔ تو میں سوچیا دیکھو گورا کیٹا سیاڑا نکلے ہے،
ہن جڑا نوجوان 12-13 کلاساں پڑھی کھڑا ہے دا مطلب بڑا ہونہار بڑا ایکٹیو نوجوان ہے، اور آنے والے وقت اندر فیوچر اندر ملک واسطے قوم واسطے ملت واسطے دین واسطے کچھ کرے گا، لیکن انہوں 2 سال دا وزٹ ویزے دا چانسا دے کے اپنے ملک اندر بنا لے ہے۔ ساڑھے ملک آئے 2 سال گوریاں پیما ویک کے واپس جائے، نہ ایمان رہ جائے نہ تعلیم رہ جائے۔ حضرات محترم اسی سوچ بھی نہیں سکتے کہ کفر کتنی کوشش کر رہے ہیں نوجوان کو برباد کر۔ میں تو علماء دا خادم ہاں، لیکن علماء دی سب تو بڑی اس دور کی ذمہ داری یہی کہ جویں ہو سکے نوجواناں نو راہ راست تے لے آندا جائے اور نوجواناں دی اصلاح کیتی جائے۔ اور میری بات لکھ لو، اگر آج جسی انہاں نوجواناں دی تربیت کرن اندر ناکام رہے تو آئندہ چند سالہ تو بعد کافر سانو آ کے نہیں مارے گا، کیونکہ چینی جرت ہی نہیں کہ ساڑھے ملک بل بیڑ یک کر جائے، لیکن اے ساڑھے ملک دے وچ رہن والے نوجوان ہی سانو مار چھڑڑ گئے۔ تے کوئی ضروری نہیں کہ ماریا بندہ گوڑیاں نالی مردا ہے، مارنا ہوئے تے گلہ نال بھی بندے مر جاتے ہیں۔ جدو مسلمانہ دے گھر سے پیدا ہون والے بڑے ہو کے جدے نعرے لگان کے دین میں داڑھی ہے یا داڑھی دین میں ہے، میرا جسم ہے میری مرضی ہے، مرد 4 شادیاں کر سکتا ہے تو عورت کیوں نہیں کر سکتی ہے، مرد کا مرد کے ساتھ ملنا کون سا گناہ ہے۔ جدو ساڑھے کراچ جمن والیاں اولادہ اٹھ کے اجدیاں گلہ سانو کر گیا نا، جیسی تے آپ ہی گلہ نہ نہیں مار جانا۔ کوئی ضروری نہیں کہ بندے گوڑیاں نال مارے جان، غیرت مر جائے تے معاشرہ ویسے ہی مر جاتا۔ جس بندے جو غیرت مر جاتی وہ ٹردہ پھردہ سٹیچو تے بت ہوتا ہے، وہ مرے ہی ہوتا ہے۔ اس واسطے آج دی وقت دی سب تو بڑی ضرورت نوجوان دی اصلاح ہے، اور انہاں نوجواناں نو یہ دسن دی ضرورت ہے کہ تواڈے بڑے کون سن، تواڈے بڑے اللہ دی زمین دے کی کیتا۔ اسلام کی تاریخ یہ بتلاتی ہے کہ اسلام کی تحریک میں سب سے زیادہ اگر کسی نے کام کیا ہے تو نوجوانوں نے کیا ہے۔ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جب ہلکا بگوش اسلام ہوئے، عمر 37 سال، حضرت عمر رضی اللہ تعالیٰ کلمہ پڑھیا، عمر 29 سال، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ کلمہ پڑھیا، عمر 24 سال، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام کے اعلان نبوت کے وقت عمر 13 سال، سیدنا حضرت زید بن حارثہ کلمہ پڑھیا، عمر 17 سال، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ کلمہ پڑھیا، عمر 19 سال، حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ قرآن دے حافظ، قرآن دے قاری، قرآن دے مبلغ، قرآن دے مفسر، عمر 12 سال، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ 2210 حدیث زبانی یاد، عمر 18 سال، حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ پورے پنڈ وچوں سب تو زیادہ قرآن یاد، عمر 6 سال، 6.5 سال دے بالا نو سوائے بھیمے تے موٹو پتلو ویکھن تو کام بھی کوئی نہیں۔ اویلو بالا دا ہی حال، بچیاں دا ہی حال، وہ کتھو عرب دے علاقے چو نکلیا، نہ دن ویکھیا، نہ رات ویکھیا، نہ دھیرا دیکھیا، نہ سویرا ویکھیا، اور لڑدا لڑدا لیا تیرے ملتان اسلام دے جھنڈے گڈے، نام محمد بن قاسم، عمر 17 سال۔ آج 17.5 سال دے نوجوانہ دے ہاتھ میں 76 نال بڑا موبائل ہوندا ہے، تے شام دے ٹائم پارکاں دے وچ لتاں تاں کر کے سر تھلے کر کے ٹک ٹاک بنا دے پے ہوندے نے، یہ کشمیر فضا کرن گے، یہ اللہ دی زمین تے غلبہ پان گے؟ نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ وہ اور لوگ تھے جنہوں نے زمانے کی حق پہ کھڑے ہو کر اللہ کا دین پیش کیا، وہ کوئی اور نوجوان سا تے ہے ساڑھے ہی بڑے سن۔ روڑا صرف اینا ہے
کہ اسی اپنے بڑیاں دیاں داستانہ سنتے نہیں تے پڑھتے نہیں۔ آؤ میں تھوڑے جے وقت اندر تواڈے بڑیاں دی داستان سنانا چاہتا تاکہ شاید کوئی نوجوان بے راروی دا شکار ہویا راہ راست تے آ جائے۔ اللہ سبحانہ و تعالیٰ دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سن سارے رودے دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے یار تسادے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دی نادر ہون والا اللہ دا قرآن ایک نوجوان دی گل بیان کردہ ہے۔ ایسا نوجوان جس نوجوان دی ساری برادری جناب مشرک، ایسا نوجوان جس نوجوان دی ساری برادری بتاں دی پجاری، ایسا نوجوان جس نوجوان دے سارے رشتہ دار معبودان باطلہ کے جھکن والے، ہر گھر نے وکھرا وکھرا بت بنایا ہے، ہر گھر نے وکھرا وکھرا رب بنایا ہے۔ اے دھیاں دین والا ہے، اے پتر دین والا ہے، اے مشکل کشائی کرن والا ہے، اے حاجت روائی کرن والا ہے، اے غمہ وچ کم آن والا ہے، اے خوشی وچ کم آن والا ہے۔ کوئی بت سونے دا بنایا، کوئی بت چاندی دا بنایا، کوئی بت پتھر دا، کوئی لکڑی دا، کوئی مٹی دا بنایا، کسے کے جناب حلوہ سجایا، کسے کے کھیر سجائی، کسے کے جناب بھوتی بتانا تے پتاسیاں دی برات ٹنگائی۔ ایک نوجوان داخل ہویا انہاں دے رب باڑے دے اندر، ایج پیر رکھیا رب باڑے دے اندر، اللہ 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 تے پھاڑ کے نہ دے معبودہ نے باطلہ دے چھوٹے نہ دیتے نا، کسے دی لات توڑ دیتی، کسے دی باں توڑ دیتی، کسے نو لولا کر دیتا، کسے نو لگڑا کر دیتا، تے جا کے نوجوان آرام نل کرے لیٹ گیا آرام دیا کردہ ہے۔ یہ سارے بتاں دے پجاری جدو واپس اپنے رب باڑے دے اندر آئے، حیران ہو گئے، پریشان ہو گئے، اپنے معبوداں دی حالت بیگ کر کے ایسا دے رباں دی اٹھلی ہوتی ہوئی بھئی یہ کون کرن والا، یہ کون جنہیں سارا کم کیتا ہے، اسی تینا تو ڈر دے بڑے آؤ، اسی تے جناب ناداد بڑا کرنے آؤ، احترام بڑا کرنے آؤ، یہ کون جڑا اینا تو نہیں ڈردہ، یہ کون جڑا جناب اینا جناب خوف نہیں کھاندہ، یہ کون جڑا مٹی دیا ٹھیریاں تو نہیں ڈردہ، یہ کون جڑا پتھر دیا مورتا تو نہیں ڈردہ، یہ کون جڑا کرشملات دے بتا دے کلو نہیں ڈردہ، یہ کون جڑا جناب ٹالیاں تے بیریاں کلو نہیں ڈردہ۔ پھر سارے بیک زبانوں کے بولے قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين قالوا سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم۔ اللہ کو اکبر، اللہ ایک نوجوان کو سکتا ہے جدا نام ابراہیم کی نام ہے، وہ سواد نہیں آگیا جوانی چڑھن دا، لطف نہیں آگیا جوان ہوڑ دا، ایتھے جوان جوانی چڑھ دا ہے، نال دے کروڑا پہ آن لگ جا دے ساڑھی تیرو گندے گندے اشارے کر دا ہے، ایتھے جوانی چڑھ دا ہے تے خبران لگ جا دیا نے کتے شراب پیتا پھڑیا گیا، کتے چرس پیتا پکڑیا گیا۔ ایک آدھا نوجوانے اللہ اللہ میں قربان جاوہ توجہ کرنا دراؤ، ہے دیکھنا دراؤ، چند نوجوان دا ذکر اللہ دے قرآن نے کیتا ہے۔ ایک نوجوان لڑ کے بیٹھے نے، کٹھے ہو کے بیٹھے نے، تے بارے کرا دے نہیں
تگڑے گھراں دے نوجوان نے کوئی وزیر دا بیٹا کوئی مشیر دا بیٹا کوئی جناب گورنر دا بیٹا آج تگڑے گھراں دے بچیاں نو سوائے کتے تے بٹیرے پالن تو کم کوئی نہیں لیکن اے بھی جناب تگڑے گھراں دے نوجوان نے دولت ممدہ دے نوجوان تے امیر دادے نے ناؤ رال کے بیٹھے نے کٹے ہو کر کے جماؤ کر کے بیٹھے نے آپس اندر گلہ کی ویدیاں کر دے نے ہوئی نہیں سکتا آج 5-6 جوان رال کے بیٹھ جان تے ماما پیڑا دیا گالا نہ کٹڑ ہوئی نہیں سکتا آج 2-4 نوجوان رال کے بیٹھ جان کسے دی بہو بیٹی دیا کہانیاں نہ چھیڑ لڑ ہوئی نہیں سکتا لیکن انہاں نوجوانہ تو صدقے جاواؤ جنہ دیا گلہ رب نے قرآن بڑھا دیتا بیٹھے نے آپس اندر گلہ کی کر دے نے اللہ فرماتے نے نَحْنُ نَقُصُّ عَلَيْكَ نَبَأَهُمْ بِالْحَقِّ إِنَّكُمْ فِتْيَةٌ آمَنُوا بِرَبِّهِمْ وَزِدْنَاهُمْ هُدًى وَرَبَطْنَا قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه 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 إلها لقد قلنا إذا شططا لن ندعو اے جوانہ دا ترانہ دے یہ ہے جوانوں کا نعرہ یہ ہے جوانوں کا سلوگن آج کل دے جوانانا حال نہیں جناب گندیاں گندیاں گلاں تے گندیاں گندیاں حرکتاں تے گندیاں گندیاں گالاں بڑھائیاں نے اے نوجوان رل کے بیٹھے نے تے ترانہ تے پڑھ دے رہے زبان جو نعرہ پہ لگا دے رہے لن ندعو من دونی لن ندعو من کی مانا ہے لن ندعو من دونی داؤ مانا ہے وے اوہ نوجوانوں او ساتھیوں بیلیوں دوستوں سب کچھ چھڑ دیڑے کلبہ قبیلہ برادری جتھا تے ڈھولا سب کچھ چھڑنا ہے پر اللہ پاک دابدار چھڑنا اللہ پاک دا در نہیں چھڑنا اے جے نوجوانہ دا نعرہ اللہ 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 ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے او جتوں منگدا نبی ہووے او جتوں منگدا نبی ہووے او جتوں منگدا علی ہووے اللہ ورگا زمانے وچ دسو کیڑا سخی ہووے اللہ کو اکبر اللہ میں قربان جاماؤ توجہ کر ماڑیاں جیاں تیریاں گلہ لال ہو گئیاں نے تو سمجھنا میں پتہ نہیں کیش ہے 4 کڑیاں دے فون آن لگ جانتے سمجھدا میں سب تو وڈا حسن دا شہزادہ وا اے آج مر گیا کل تیریاں گلاں قبر دے کیڑیاں کھا جانیاں نے تیرے پلے کیے تو کادا سونا ہے اور تیرے پلے حسن کیے آتے نو سونا میں بکھاوا آتے نو حسن والا میں بکھاوا اللہ کو اکبر اللہ میں قربان جاماؤ اے کونے سونا ایدہ نام سیدنا جناب دے یوسف علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر اللہ دے پیارے پیغمبر اللہ دے خوبصورت پیغمبر اللہ نبی ویسے ہی سونا ہوندہ ہے
سیدنا حضرت یوسف علیہ السلام آپ بھی نبی، دادا بھی نبی، پردادا بھی نبی، نبی در نبی، نبیاں دی لڑی تے نبیاں دی نسل۔ اللہ اتو جناب یوسف جوانیاں چھڑ گئے، اللہ پاک نے حسن دے دیتا کمال والا۔ سیدنا حضرت یوسف علیہ السلام جنہ محلات وچ رہندے نے ان محلات دی ایک عورت فریفتہ ہو گئی، اور ایک دن موقع کے دروازے نو بند کر لیا، دروازے نو بند کر کے جناب یوسف علیہ السلام نو بلان لگ پئی، کہندی یہ ہئی تلک میرے بال تک، ہئی تلک میری جوانی تک، ہئی تلک میرا شباب تک، ہئی تلک میرا جمال تک نہ کہے زلیخا یوسف میاں تے سانو پیار تہاڈا، یوسف کہے زلیخا تائی سانو پیار خدا دا، کہے زلیخا یوسف میاں تیرے دند جمبے دیاں کلیاں، یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے بچرنیاں، یوسف میرے وال بیخنا میں صبری تیرے واسطے، میں میک اپ کیتا تیرے واسطے، میں اپنے آپ نو تیار تے شنگار کیتا تیرے واسطے۔ حضرت یوسف نظرہ چک اس بی بی وال بیکھنا پسند نہیں کیتا، فرمایا نا بی بی ساڑھا یاری والا کھانا پھرو چکے ہے، اسی محبت کر بیٹھے ہیں، اسی دل لا چکے ہیں، تے جدنال دل لائے او دے بنو آباد آئیے یوسف کی پروگرام ہے، اللہ سونے اب دچن دا پروگرام ہے، اللہ بچہ کے میں دروازے باندھنے، فرمایا یوسف یاریاں ساٹے لڑتے دروازیاں دے باندھون دا ڈر کا دا، دوڑنا تیرا کم نے، تیری عدت تو بچا لینا میں رب دے کائنات دا کم ہے۔ اللہ بچایا کہ نہیں بچایا؟ اور بولو حجوانو، اللہ پاک نے بچایا بھی، تے حضرت یوسف نے موقع دا فائدہ اٹھایا، بولو تے آج جوان موقع کوئی ہتھوں خالی جان ہی نہیں دے دے، کوئی موقع برائی دا لب جائے صحیح، کوئی موقع بدکاری دا لب جائے صحیح، خالی نہیں جان دیں دے۔ یہ تقریباً 2 ماہ پہلے کی فیس بک کے اوپر ایک خبر آئی تھی، ایک لڑکی ہے 12-13 سال بیچاری دی عمر ہے، آساب دی کمزوری ہے، اور جناب ہاتھ پیر مڑے ہوئے نے، اس معذور معصوم 12 سال دی بچی نال 4 نوجوان 6 ماہ تک بدکاری کر دے۔ اور یارو اللہ جاندہ ہے مسلمان ہونا تے بڑی دور دی گالے، اسی تے جے پورے انسان بھی نہیں بنے۔ یار ساؤنڈ والے نو کبھی میں نو سیدھی طرح کہہ دے میں باسی کر جاواں یا چاجنا چلا دے، انہیں ڈبے ٹنگے نے آواز ہے کوئی نہیں، تو کہہ دے بھی بس کر میں بس کر جاؤں۔ توجہ بھائی، میں نے جڑا وقت ملیا وہ زبان کر دیں گا انشاءاللہ، لیکن انہوں چلا تو صحیح، کھچی جانا ہے ہر شے۔ توجہ بھائی توجہ، وہی اللہ جانتا ہے مسلمان بننا تے بڑی دور دی گالے، ہم میں تو انسانیت بھی ابھی مکمل نہیں ہے۔ معذور بچی ہے بیچاری، چاجنا بولیا نہیں جاتا، چاجنا ٹریا نہیں جاتا، اس معصوم بچی نو معاف نہیں کیتا گیا۔ یہ ساڑھی تربیت ہے، یہ ساڑھا حال ہے، یہ ساڑھی حوث عالم ہے، یہ ساڑھے اندر بدکاری دیئے شرح ہے۔ اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ، کوئی موقع تو خالی نہیں جان دے دے نوجوان، ہر بدکاری ہر طرح دا دنہ ہر طرح دی بدکاری موجود ہے۔ حضرات تیزی وقارے نہیں توڑے بڑیاں دا کام، توڑے بڑیاں زمین تے فتح پائی، توڑے بڑیاں 24 لاکھ جناب حکومت عمر پہ تے حکمرانیاں کیتیاں، توڑے بڑیاں 64 لاکھ مربع میل تے حکمرانیاں کیتیاں، توڑے بڑیاں جناب اللہ دی زمین تے قلبہ پایا، توڑے بڑیاں جناب دریاوچ گھوڑے پا دیتے تے رب نے رستے دے دیتے۔ اے میں نہیں
اللہ پاک نے عظمتاں دتیاں نہ جواناں نو ورنہ جواناں وچ کچھ ایسی تے تاں اللہ پاک نے عزتاں دتیاں آؤ لوٹو اپنے ماضی دے ول کچھ نہیں لبنا تانوں ٹک ٹاک دے وچوں کچھ نہیں لبنا تانوں جناب دے نہ چیزاں دے وچوں اگر کچھ لبنا ہے تے میرے پیغمبر صلوات و سلام دی گل منن نال اللہ اللہ میں قربان جاواں ادھر ویکھو ایک نوجوان ہے اللہ اللہ نام سیدنا حضرت مرثد بن نبی مرثد رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے برگزیدہ صحابی نے اللہ دے پیغمبر نے ڈیوٹیاں لگا دیتیاں فرمایا کافراں دی جیل اندر جانا ہے اتھوں قیدی چھڑا کے لے کر کے آنا ہے اپنی ڈیوٹی دے مطابق جاندے نے نا کافران دی جیل دے اندر وہ تو جناب موقع پا کے قیدی اٹھا دینے قیدی نو اپنے کندیاں تے بٹھا دینے پھر جناب انہوں چک کے دیوار اتر دینے پھر انہوں جناب چک کے دیوار اتر دینے پھر انہوں کندیاں تے بٹھا کے دوڑ لگا دینے خطرہ ٹل جاندے تے پھر جناب انہوں رستے تے پا دینے مرید کیا دے جوانا ہے تو بھی بڑا جوان ہے تو جمعہ تے جا کے بڑے ڈاڑے شاڑے بنائی پھرنے بڑے مسل بنائی پھرنے لیکن ہے بھی جوان ہے جڑی جوان دی جوانی ایڈی مضبوط ہے نا ایک بندے نو چک کے دیوار چڑھنا پھر بندے نو چک کے دیوار اترنا پھر بندے نو اپنے کندیاں تے بٹھا کے دوڑ لگانا کڈا کڑیل جوان ہوئے گا کڈا مضبوط جوان ہوئے گا کڈا گبرو جوان ہوئے گا جناب مرثد رضی اللہ تعالیٰ عنہ 14ویں رات دا چانے 14ویں رات دا چانے مٹھی مٹھی روشنی گلیاں دے اندر پیندی پئی نا حضرت مرثد رضی اللہ تعالیٰ نے کڑی دے اندر اپنے پلاننگ دے مطابق آج کہتی میں کیویں چھڑانا ہے انجی گلی دا موڑ بڑے نے سامنے ایک لڑکی دی نظر پہ گئی ہے نا حضرت مرثد دے چہرے تے نظر پئی اس لڑکی دی جو کہتی کہ مرثد ہے فرمایا ہاں ہاں میں مرثد ہاں مینوں نہیں پچھاڑیا میں کون ہوں میں اناک ہوں تیری محبوبہ میں اناک ہوں تیری معشوقہ زمانے جاہلیت میں کوئی تعلق تھا اس کے ساتھ اے مرثد آج موقع بڑا سونا بن گیا ہے آج موقع بڑا پیارا بن گیا ہے شراباں دے چھلک دے جام تینوں بنا دے پیانے رقص دیاں محفلاں تینوں بنا دیاں پیاں نے میرا بستر تینوں بنا دا پیا ہے چلیے رات کو رنگین کر لئیے تے سیدنا حضرت مرثد رضی اللہ تعالیٰ عنہ نے نظر چک کے اس عورت وال دیکھیا ہی کوئی نہیں وہ کہتی کہ میں حیرانہ تو تے دیوانہ سے میرا تو تے پروانہ سے میرا تو تے جالا سے میرا آج تو میرے بار دیکھنا بھی گوارا نہیں کر داتیا فرمایا تینو کنے کیا میں دیوانہ نہیں تینو کنے کیا میں پروانہ نہیں تینو کنے کیا میں جالا نہیں میں آج بھی دیوانہ میں آج بھی پروانہ میں آج بھی جالا فرق صرف اتنا ہے اگے میں تیرا دیوانہ سا ہن میں کالی کمری والے دا دیوانہ ہاں تینو کنے کیا سی پیار کرنا چھاڑ دیتا ہے تینو کنے کیا کسی سونیاں دے مگر لگنا چھاڑ دیتا ہے پیار آج بھی کرنے آج بھی ایک سونے تو مرنے فرق صرف اتنا ہے کہ پوری کائنات بھی تو سونا ہے نظر چک کے کڑی والے بیٹھیا ہی نہیں یارو کیویں دے نوجوان سن انہاں دے سینے کیویں دے سن انہاں دے دل کیویں دے سن انہاں دے نظریات کیویں دے سن ہے کوئی تواڈے وچ جوان جدی رات پاک ہوئے ہے کوئی جوان تواڈے وچوں جدی خلوت پاک ہوئے ہے کوئی جوان تواڈے وچوں جدا سینہ پاک ہوئے ہے کوئی جوان جدا موبائل ہی پاک ہوئے اللہ کی زمین پہ جو غالب آئے وہ کچھ اور تھے ساڑی آنکھاں پاک نہیں ساڑے من پاک نہیں ساڑے موبائل پاک نہیں اسی کی کرنا ہے مجالے دے نظر چوک کے جناب مرثد نے اس عورت وال بیکھیا بھی ہوں اللہ اللہ نے بڑے ترلے مارے تمکیاں بڑیاں دیتیاں مرثد میں روڑا پا دیا گی فرمایا جو کرنے کر لے لیکن مرثد تیرے وال نظر نہیں پائے گا کیوں کہا حال الاسلام بینی و بینک تیرے ساڑھے درمیان ایک دیوار ہے اس دیوار دا نام ہے محمد رسول اللہ تماشا نہیں اسی کملی والے جو امتی بڑھ گیا اے اناک جدو تیرے نال یاری
दियां सन ना उदों कमली वाले दी तली ते तली नहीं रखी हुई सी अज अल्लाह दे पैगंबर दी तली ते तली टिका दी गए हुण तू जो मर्जी कर ले असी तेरी गल नहीं सुननी यार प्यार पाया उन्होंने उम्मती बन के बखाया उन्होंने मोहब्बत करके बखाई उन्होंने असी ते हमें दूध पीने मजनू असी ते हमें वेले फसली बटेरे नाम ते मुसलमान खोखले नारे चुकी फिरने उन्हें आखा मैं नहीं तेरे नजर पाता जो कमली वाले नूं वेख लिया ते चल तू की शै तेरे वर्गियां दी कोई हैसियत नहीं जदों कमली वाले नाल प्यार पा लिया मैं तेरे वाल नजर चुक के वेखना भी नहीं ते वेखिया भी नहीं इनू कहंदे ने मुसलमान इनू कहंदे ने जवान इनू कहंदे ने मोमिन इनू कहंदे ने कमली वाले दा दीवाना इनू कहंदे ने उम्मती 14वीं रात दे चंद दे विच कुड़ी बुला रही है जांदी कोई नहीं यारो किवें दे लोग सन अज दूरबीना ला के भी लभीए तेज दा जवान नहीं लभन लगा हाय हाय अच्छा ये ते 14वीं रात दी रात च बुला रही है नहीं ना जांदा इधर एक होर वेख लो इधर एक होर वेख लो अल्लाह अल्लाह तवज्जो करना जरा एक होर नौजवान वेख लो नाम सैयदना हजरत अब्दुल्ला बिन अमर रज़ी अल्लाह तआला अन्हु शादी हो गई निकाह हो गया रुखसती हो गई बेगम घरे आ गई बीवी घरे आ गई कई दिन गुजर गए ने कई दिन सुनिया जे गल कई दिन लंघ गए कई दिनों तो बाद बहू नो ससुर ने अपने कोल बुलाया और फरमाया बेटा तू मेरी बेटी है मेरी धी है जड़ियां नुवां हुंदियां ने धीयां हुंदियां ने इत्थे मेरे कोल बैठ जाओ ते मैनूं दस ना जरा साडे घर तो नवीं आई है कि जी आया साडे घर दे अंदर मेरे वल्लों तैनूं कोई तकलीफ होवे ते दस ना मेरी बीवी वल्लों तेरी सस वल्लों तैनूं कोई तकलीफ होवे ते दसना या तेरे खामद वालों तेनों को दुख लभे आवे ते दसना मेरा बेटा खुल के बयान कर मैं तेरा बाप उन्हें आख्या आपू जी तुसी मैनू जनाब अपनी बेटी आख्या ते मैं तुहानू बाप कह रही हूं मैं गल करनी ते नहीं सी लेकिन तुसी गल कहंदे हो कर दे ते अज मैं तुहाडे नाल गल कर लगी हां कई दिन गुजर गए ने शादी हो लेकिन अज तक तुहाडा बेटा मेरे बिस्तर ते आया ही कोई नहीं अज दे दिन तक तुहाडा बेटा मेरे सुनिया जे गल जरा जरा दिल दियां तख्तियां ते लिखिया जे मेरे अपने आप नूं मुसलमान कहलवान नाल गल नहीं बनदी गल कुछ करिया बनदी है अल्लाह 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 फरमादियां ने अज तक तुहाडा बेटा ने मेरे हक़े दादियत नूं अदा तक नहीं कीता निशान होया बेटा ए ते तू बड़ी बड़ी गल कर दित्ती है ना हुण जावी ना बैठ के सारी गल मेरे नाल करके जा दस ना वजह की है उन्हें आख्या अब्बा जी परेशान ना होया जे तुहाडा बेटा माअल्लाह को बुरा नहीं वो जमदर को गदियां आदतां नहीं माअल्लाह नेमर रजुल अब्दुल्ला अब्दुल्ला बड़ा चंगा बंदा है लेकिन रौला सिर्फ इन्ना है रौला सिर्फ इन्ना है यसूमुन नहारा व यकूमुल लैल सारा दिन रोजा रखदा है ते रात नूं जदों कमरे च अंदर आंदा है ना ते सीधा मुसल्ले ते खलो के नमाज नीत देंदा है अल्लाह नाल यारियां इंज लगियां ने कि रोंदियां रोंदियां सारी रात लंघ जांदी है ओनू पता ही नहीं कि बिस्तर ते कि बीवी मेरा इंतजार पे कर दी है ओदियां रब नाल इंतजारियां लगियां ओदा ताल्लुक रब नाल जुड़िया ओदी मुहब्बत ते रब नाल पई है कि बिस्तर ते पई होई दुल्हन दा पता कोई नहीं मन कुहा बीवी दे हक के तो जियत नु अदा करन दी फिक्र ही कोई नहीं रब नाल एडियां गहरियां यारियां ना लोगां दियां लगियां अल्लाह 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 ससुर ने आख्या बेटा हुण गल वध गई है आ अल्लाह दे नबी कोल चलिए आ जनाब अपने बेटे नु भी नाल ले आओ नबी पाक दी खिदमत अंदर हाजिर हो गए महबूबा सोहणिया तुहाडा सियापी अब्दुल्ला है इनू पुछो ते सही ना करदा की पिया है इन्हें अज तक अपनी बीवी दे अगे दादियत नूं अदा नहीं कीता मरीद क्या जा जवाना जरा गल सुन वाली है जरा गल दिल दियां तख्तियां ते लिखण वाली है बदन ना होवे ते एक जुमला ही काफी है गुनाहां तो नेकी दा सफर करना होवे ते समझण लई एक गल ही काफी है ना अल्लाह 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 मैं कुर्बान जावां मेरे आका फरमाते ने अब्दुल्ला गल दस ना वजह की है महबूबा मैनू
پتہ ہے میری بیوی دا مینوں دے حق دا بھی پتہ ہے ان لعین کا حق والے زوج کا حق مینوں پتہ ہے میری آنکھاں دا بھی میرے تے حق ہے مینوں پتہ ہے میری بیوی دا بھی میرے تے حق ہے لیکن سونیا نبیا میں اللہ دی عبادت تاں کردا رہنا وا میں دل وچ سوچنا وا اج جوانا عبادت کر سکنا وا کر لواں بڈھے بارے میرے کول عبادت نہیں کیتی جانے جدوں میں بڈھا ہو جانا ادوں میرے کولوں کدوں راتاں دا قیام کیتا جانا یار کتنا فرق ہے جے تیری سوچ دا اس جوان دی سوچ دا اج دے جوان نوں نماز دا کہیے اگوں کہندا مولانا جوانی مستانی ہے 4 دن نے جوانی دے لنگ جائے گی بڈھے بارے نمازیں ہی پڑھنیاں نے جا صبح قبرستان جا کے ویکھ تینوں کئی جواناں دیاں قبراں مل جان گیاں جڑے کہندے سن بڈھے بارے نمازاں پڑھاں گے لیکن نمازاں دا وقت نہیں ملیا تے موت دا وقت آ گیا اللہ اللہ میں قربان جاواں میں اللہ دی عبادت تاں کرنا وا اج جوانی دا وقت ہے بڑھاپے دے وقت عبادت میرے کولوں نہیں کیتی جانی انہاں نوجواناں دے دل کڈے پاک سن اور اللہ دی قسم اج ہے معاشرہ گل کر لگیا زبان رک جاندی ہے گل کر لگیا رونگٹے کھڑے ہو جاندے نے لیکن گلاں تانوں نہ سنائیے تے کینوں سنائیے تواڈے نال نہ کریے تے کدے نال کریے تواڈی اصلاح واسطے نہ کریے تے کدے اگے کریے یہ وہ معاشرہ ہے جس معاشرے میں ماں کے ساتھ زنا کی مثال موجود ہے بیٹی کے ساتھ زنا کی مثال موجود ہے اور اس معاشرے میں بہن کے ساتھ زنا کی مثال موجود ہے خالہ کے ساتھ زنا کی مثال موجود ہے یہ انسانہ دا معاشرہ ہے یا حیوانہ دا معاشرہ ہے بیڑا غرق کر کے رکھ دیتا پھڑ کے انہاں ساریاں چیزاں نے اے نوجواناں دے اخلاق آج کوئی بدلنا نہیں چاہتا آج کوئی دین دی گل سننا نہیں چاہتا ہم نعرے لگائیں گے ہم آپ کے گلے میں پھولوں کے ہار ڈالیں گے ہم آپ کی خدمت کریں گے ہم آپ کو گفٹ دیں گے روڈ پہ بلاؤ تو آپ کے لیے روڈ بلاک کریں گے لیکن داڑھی ہم نہیں رکھ سکتے ہم سب کچھ کر سکتے ہیں ساری رات جلسہ سن سکتے ہیں روڈ پہ کھڑے ہو کر کہہ سکتے ہیں حرمت رسول پر جان دی قربان ہے لیکن ہم فجر کے وقت نیند قربان نہیں کر سکتے تیرے کو جان منگی کنے جب تو فجر کی نماز کے وقت نیند قربان کر گیا جب تو ہر نوجوان اور پورے دنیا کا نوجوان جب فجر وقت مسیطے بڑھ گیا اللہ دی قسمیں کافر دی آپ پہ موت ہو جائے تو بڑھتے صحیح مسیطے تو پڑھتے صحیح نماز تو اپنا اخلاق پاک تے کر 14ویں رات دے چاند دی روشنی چ بلا رہی ہے جاندہ کوئی نہیں ادھر منکوہا بیوی بستر تے پئیے انتظار اندر جاندہ کوئی نہیں ادھر ایک ہور ویکھنا ہے ادھر ایک ہور ویکھنا گل مکن لگی اللہ اللہ میں قربان داما ایک ہور ویکھ جوان شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اے نوجوان کون ہے شادی ہو گئی نکاح ہو گیا بیگم گھرے آ گئی شب زفاف گزر گئی صبح دا وقت نوجوان نے ہاتھ اندر تلوار پکڑی میدان مقتل بار روانہ ہو گیا پچھو رون دیاں آباداں آئیاں پیچھے مڑ کے ویکھیا نئی نویلی دا دلا بکرات دی دلہن روندی پئیے فرمایا کیوں روندی پئیے کرما بالیے انہیں آکھا میں روانا تے میں کی کراؤ میرے سر دا سائی میں نو چھڑ کے تے میدان مقتل اندر جاندہ پیا فرمایا نہ رونا کرما بالیے جے میں بچ گیا ملاقات شام نو ہوئے گی تے جے میں نام بچیا شہید ہو گیا تے گھبرائی نہ میں جنت دے گیٹ وچ کھلو کے تیرا راہ تکاں گا اوتھے ملاقاتاں ہو جان گیاں یار کڈے پاک لوگ سن یار انہاں دے خیالات کڈے پاک سن میں کتھوں لب کے لیا میں جدے نوجوان میں کتھوں لے کیا میں جدیاں شکلاں میں کتھوں لے کیا میں جدے پوتر ایمان میں کتھوں لے کر کیا میں جدیاں پاک سوچاں اے کون جڑا دنیا دے ہوتے اللہ میں
مینوں کنج دا سخن دے دے میں تیرے سینے وچ گل پا جاواں اللہ پاک مینوں انج دے جملے دے دے میں تیرے دماغ دے پر کی ندام اندر گل سیو کر جاواں اے جوانا کی کرنا ہی بدکاریاں کر کے کی کھٹنا ہی دنا کر کے کی کھٹنا ہی ویلنٹین ڈے میں آ کے کچھ نہیں لبنا مٹ گئے دنیا تجڑے جی کر دے رہے نام زندہ انہاں دے جنہ دیاں جوانیاں پاک نے اللہ پاک انہاں دے نامانو زندہ رکھی ہے انہاں دے تذکریاں رب نے زندہ رکھی ہے چلا کیا نوجوان میدان مقتل دے اندر شہادت ہو گئی اللہ دے رستے کے اندر شہید ہو گئے بی بی نو خبر ملی تیرا خامد دنیا تو ٹر گیا ہے انہیں چادر دیاں بکڑا مار کے تے چلی گئی نبی کریم علیہ السلام دی خدمت اندر محبوب میں حندلہ دی بیویاں نئی نبیلی دلہانا حندلہ میرا خامد ہے میں نو پتہ لگا شہید ہو گیا ہے تے محبوبہ درہ سیڑ دیا کہ میری گل سنے آجے نا میرے آقا فرماتے نے ہاں بی بی گل کی گئے محبوبہ گل لے وے میرا خامد حندلہ اللہ پاک دے رستے جندر ایڈے جذبے چ نکلے آئے کہ غسل جنابت کرنا بھی یاد نہیں سریا انج لگیاں انہاں دیاں رب نال انج جڑیاں انہاں دیاں رب نال انج تعلق پائے انہاں رب نال انج محبتاں پائیاں انہاں رب نال انہاں دنیا دیاں فکریں مکا دتیاں دنیا دے روڑے سینیاں وچوں کڈ دتے اللہ نبی کریم علیہ السلام نے فرمایا وہ جاؤ پتہ کرو نا میرے حندلہ دلاشا کتے ہوئے